السلام علیکم کیویں وے دوستو امید کریں سارے ٹھیک ہے میں بھی ٹھیک ہاں ہستے بستے رہو جیتے پیر ہونے تے خیر ہونے اللہ ہر کو نے تے کامیاب کرے میری یہ دعا ہے امید ہے سارے بھائی ٹھیک ہو سو میں بھی ٹھیک ہے چینل تے نویں تے چینل کو سبسکرائب کرنا بیل آئکن پریس کرنا تاکہ آنے ویڈیو تک جلدی پہنچتی رہے تا آج دی ویڈیو بہت ہی زبردست بنانے والی ہے ویڈیو کو پورا دیکھنا ہے اچ کھاد سٹنا میں پیاں وہ تو کھاد گیندے تے وات میں نے کڑا کی سٹا کھادل دکان تے آئے ہیں پہنچ بس پیا کیڑا ہے یو کڑتا پیا کھاد لگٹو کتنا دے یہ سونا سر صاحب دے نہ سونا دے اچھا سونا سونا دے سونا سر صاحب دے کھاد چاہیں تے ہن سٹے نے کنک دے وچ کھاد سٹ کے آیا وال تے ہن کپیندا پیاں گھا یہ تو گھا کپنا ہی منجی دا او کپیندا پیاں گھا گھا کی دے کپ تے ہونی کولے دے موٹر سائیکل تے گاں چاہ تے ہن کرے نے کترا کی تے کار خیر خیریت نال کیونکہ بجلی والا کام میں نہ خطرہ ہوندا خیر خیریت نال کی تے کار ہن گتے نے مال انہاں گیتے گاتے ہن کھڑے کھاندے ہن اسی روٹی کھا کے ساکو لگی ہے بھوک روٹی کی دی کھا تے ہن میں دا اپنا آٹا چاواں چکی تو آٹا چاہیں دے پایا ہاں آٹا چا کے آیا وال تے ہن فل سردی میں نے بھاس ہی کہنے ہیں امید ہے آج دی ویڈیو تو لگی اس چنگی اگر چنگی لگی ہے تو ویڈیو کو لائک ضرور کرنا ہے شیئر ضرور کرنا ہے پیارا سا کمنٹ کر کے ضرور کرنا ہے تو ملتے ہیں انشاءاللہ اگلی ویڈیو دے اندر تب تک کے لیے اللہ حافظ